السلام علیکم جی۔ جتھے جتھے سانوں کوئی سن رہیا، جتھے جتھے سانوں کوئی دیکھ رہیا، ساریاں نوں جی ایہہ عید دا چند مبارک ہووے۔ عید دا چن کل دکھ گیا، اج پہلی تریک آ۔ تہانوں پتہ جداں ای چن چڑھ جاوے نا، تے اوداں ای فیر نسو نس لگ جاندی آ وی کوئی ڈنگر دیکھ، ہیں، جیہنے بکرا لینا، کوئی اوہ بکرا دیکھ رہیا، کوئی وڈے ڈنگر دیکھ رہیا، حصیاں دا بڑا رولا۔ مسیتے اعلان ہونے شروع ہو گئے وی اک حصہ رہ گیا، دو حصے رہ گئے، تے اوہ فیر بندے اپنا اپنا ہن بندوبست کر رہے آ۔ تے اسیں تہانوں دکھاواں گے عید دی جیہڑی وی چہل پہل آ نا ساری، جنی رونق آ اوہ تہاڈے تک اسیں پہنچاواں گے۔ جیہڑا کوئی جتھے بیٹھا نا اوہنوں اسیں دکھاواں گے وی ساڈے پنجاب چ عید کداں دی ہو رہی آ۔ اج لا توں اسیں شروع ہو گئے آں۔ اچھا، اک تاں تہانوں منڈیاں وی دکھاواں گے۔ فیر میں اک گل کیتی سی، خبرے تہانوں چیتے ہووے، وی جیہڑے بندے شہراں چ رہن والے آ نا، وی اوہ نکلو پنڈاں نوں، پنڈاں چ جا کے ڈیرے ڈنڈیاں تے نالے تاں اپنے بچیاں نوں سیر کراؤ تے نالے خرید و فروخت کرو۔ جد کوئی 2-4 دن پہلاں تسیں ڈنگر کوئی خرید وی لیا نا، تاں کوئی ڈر نئیں، بے فکر ہو کے تسیں اوتھے کھڑا کر دیو، تاں عید توں اک دن پہلاں اپنا ڈنگر لے جاؤ، فیر گلیاں چ پھراؤ۔ اولاں تاں تسیں اوتھے لے جاؤ، نیانے کھیڈن تے اوہ ڈنگر وی کھاوے پیوے، نالے ثواب ہوندا۔ جیہڑا جیہڑا ساڈا کوئی بھین بھرا قربانی کرے، رب دی ذات اوہدی قربانی قبول کرے۔ تے اج سیگا جمعہ، تے اج اسیں کتے باہر نکل نئیں سکے، تے اسیں اک تاں بکرا لینا، بکرا لین واسطے اسیں سفر کر کے پہنچے آں۔ جیہڑی گل اسیں تہانوں کیتی سی، اوسے تے عمل اسیں آپ کر رہے آں۔ بئی اک دو جانور ساڈے کول ہے جیہڑے قربانی اسیں کرنی آ، وی اک جھوٹا ہیگا تے بکرا ہیگا، اک بکرا ہور لینا، دو لینے آ، وی اک ایتھوں لے لئیے۔ تے سانوں بکرے دی دس پئی سی وی ساڈے چودھری عاشق علی سنگھا، میرا ماما، تسیں ڈیرا پچھان لیا ہونا، وی خاصے دناں بعد ایتھے آئے۔ کئی بندیاں نے وچوں فرمائش وی کیتی سی وی خاصے دن ہو گئے وی مامے عاشق علی نال گل نئیں ہوئی، وی اوہ گل کرایو۔ اک تہاڈی گل وی کرانے آں تے اک اسیں تہاڈے سامنے، اکھاں دے سامنے بکرا وی ایہدے کول لینا، بکرا اج لے کے جاواں گے۔ تے دوجی گل ایہہ آ بئی خصوصی طور تے اک ساڈے بھرا نے نا اک گل کہی سی، اوہ کہندا سیگا وی ایہہ ضروری اک گل کریو دیکھن والیاں نوں، سنن والیاں نوں، بئی جیہڑا سعودی عرب دے وچ بیبیاں دے ویزے آندے آ نا، اوہ کہندے آ وی اوتھے گھراں چ کم کرن دے ویزے آ یا کداں، اوہ ویزے نہ لوو، اوہ بالکل ویزے نہ لوو۔ کیوں؟ اوہدے تے بڑا ظلم ہوندا، بعد چ مڑ کے گھرے وی نئیں آن دیندے۔ ایداں دیاں شکایتاں، بڑے ٹیلی فون ساڈے تک پہنچے آ۔ تسیں یقین رب تے کریو، اک ساڈی دھی دا بول کے میسج آ، اوہ میسج میں تہانوں سناواں، تسیں حیران ہو جاؤ۔ کہندی وی ایتھے ایڈا ظلم ہوندا۔ تے لالچ جیہڑا نا، اوہ بندے نوں ایمان وی بھلا دیندا۔ اوہ بندے نوں نا، اوہ غیرت مند بندے نوں غیرت بھل جاندی اے۔ لالچ ایسی بھیڑی شے۔ ایہہ لالچ، تہانوں میں کل گل نئیں کری سیگی وی ایہہ جیہڑا ساڑا، حسد، بغض، لالچ، ایہہ بیماریاں، ایہدے توں رب بچاوے۔ ایہہ بندہ ایہدے توں بچے، رب بچا سکدا۔ ایہہ تاں چنگے بھلے بندے، 6 فٹے بندے نوں ایہہ بیماری ایہناں چوں اک وی لگ جے، تباہ کر کے رکھ دیندی۔ تے سیانے کہندے آ، جدوں تک لوبھی زندہ آ نا، وی لالچی زندہ، تے ٹھگ بھکھے نئیں مردے۔ اوہ ٹھگی کردے آ 5-6 لکھ روپئے دا ویزا دے کے، تے ساڈے ایتھے جیویں کوئی تھوڑے جیہے کہہ لو وی بے روزگاری آ، تے اوہ لالچ کر کے چلے جاندے آ، مڑ کے اوتھے پھس جاندے۔ تے ایہہ بالکل خبردار رہو تے ایہہ کم نہ کریو۔ اچھا، اسیں تہانوں اک تاں بکرا وی دکھانے آں، نالے ستھ لگی اے۔ چلو۔ اچھا، اک تاں جی ایتھے ستھ لگی اے تے بکرا۔ السلام علیکم۔ جناب، جناب۔ آؤ جی، سرویا صاحب۔ جی، بسم اللہ جی۔ کہندے آ جمعہ پڑھ کے نا رب دا فضل تلاش کرو۔ بئی اک تاں جمعہ پڑھ کے جدوں بندہ نکلدا نا مسیتوں، تے اوہ رونق دے وچوں اک دوئے نوں بندہ ملدا، بندے سارے جیہڑے اٹھیں دنیں بندے کئی ایسے متھے لگدے اوتھے، تے بڑا برکت والا دن ہوندا۔ تے فیر بندے نوں تھوڑی جیہی سیر و تفریح وی کرنی چاہیدی اے، نکلنا چاہیدا، خصوصی طور تے جمعے والے دن۔ اچھا، اسیں نالے تاں تردے پھردے آئے آں تے نالے نا بکرا ویکھا، بکرا تاں منگاؤ چودھری صاحب۔ اوتھے دیکھ آؤ، ہن اگے دیکھیا تاں ہے، اوتھے دیکھ آؤ۔ اچھا، کہندا جی بکرا اوتھے دیکھ آؤ۔ آؤ جی فیر بکرا اوتھے دیکھدے آں۔ بکرا اوتھے دیکھنا پینا۔ اگے دیکھیا نئیں؟ ہیں؟ اوہ ہن دھار چو رہیا، کتے چھڑ نہ مار دیوے۔ نئیں۔ تسیں جی منٹ کو بٹن دبو، دھار چو لوے تاں فیر۔ آؤ جی فیر۔ آ جاؤ۔ ہن جی دیکھدے آں بکرا، بکرا تاں اوتھے ہے ای نئیں۔ بکرا اندر چلے گیا جی، اودھر اندر۔ اچھا، بکرا اندر آ۔ دکھاؤ جی، بکرا دکھاؤ جی۔ ایہہ میرا ملویر اے جی، مدثر صاحب۔ ایہہ سانوں بکرا دکھان گے جی۔ تے ایہناں دے امب نوں امبیاں لگیاں سی، اوہ وی تہانوں دکھانے آں۔ ہنیر آیا۔ ہاں جی، ماشاءاللہ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آہ بکرا سوہنا جی، وڈا بکرا۔ ہاں جی۔ سوہنا بکرا، رب نصیباں دا کرے۔ دینا کیہڑا جی ایہہ؟ سانوں تاں، ہیں؟ اک اوہ چٹا کھڑا۔ اُدن بکرا ہور دکھایا سی، کہندے جیہڑا دینا سی، اج توں ہور دکھائی جاندا۔ آہ بکرا، میں کہندا اُدن آہ بکرا وی دکھایا سی۔ ہاں۔ ایہہ وی دینا؟ آہ بکرا وی؟ ہاں۔ آہ جیہڑا کھرک رہیا، ایہہ وی دینا؟ ایہہ وی۔ اچھا، چلو۔ جوڑا آہ کھڑا۔ اوہ دیکھ لیا جی اسیں۔ تے ایہہ کی اے جی ایہناں دا؟ کوئی دسو سانوں، مل دسو۔ ایس بکرے دا وی دسو جیہڑا کھرک رہیا اور رتا۔ تے اوہدا وی دسو جی۔ ایہدا جی 60,000 روپیہ۔ ایہہ دو ٹائماں دا 4 سیر دُدھ دیندا؟ ہاں۔ مل تاں ایداں ای دسیا جی۔ 12 5 60۔ ہیں؟ 5000 مہینے دا۔ تے وپاری کولوں کھلے دل نال منگنا چاہیدا۔ ہاں، اوہ کہندا رب توں تے وپاری توں کہ کھلے دل نال منگنا چاہیدا، وی جیہڑا فیر لبھ جے۔ اوہ جوڑی دس کنے دی اے؟ ایہہ جوڑی 85,000 دی۔ 85,000 دی؟ 85,000 دی۔ آہ اک چٹا تے اوہ لال اے۔ ایہہ میٹرک پاس آ دوویں؟ میں بی اے۔ آہ چٹا تے اوہ چٹا۔ ایہہ بی اے آ۔ آہ سپیکر لا، میں تینوں دکھانا۔ دسو جی کوئی تسیں رانا صاحب گل کوئی۔ اوہ بکرا لیائیں پھڑ کے یار، جیہڑا رتا آ نا وڈا۔ لے، پھڑی نا، کیوں نئیں؟ پھڑو جی۔ آہ بکرا، اوہ جیہڑا آہ لال کھلوتا، ایہہ ویچنا؟ آہ سنگاں والا، آہ۔ ویچ لاں گے جی۔ سوہنا بکرا۔ تے 60,000 کیہڑے دا کہہ رہے آ؟ ایہدا کہ اوہدا؟ ایہدا کیہا جی۔ اچھا، تے ایہدا؟ ایہدا 70۔ اچھا، ایہدا 70۔ بسم اللہ۔ چل، چل۔ 35,000۔ کی؟ ایس طرح کرو، منڈی تے جاؤ۔ ہاں۔ لے بئی۔ ہیں؟ تسیں نئیں لے سکدے۔ اوہ نئیں، گل کوئی بندی جڑدی کریا کرو جیہڑا۔ تے گل بندی جڑدی اے، ایس طرح۔ نئیں، تسیں ٹھیک، میں تہاڈی گل کر رہیا واں وی ایہہ جیہڑی گل کر رہے آ وی 35,000 والی گل کیہڑی اے؟ اچھا بوٹے، توں کر جیہڑی کردا۔ یار، ہن میں کی کراں؟ تہاڈا فرق ای بہت آ۔ تسیں اک دوئے دے نیڑے تاں لگو، فیر تیسرا گل بات کردا ہوندا۔ تسیں نیڑے ای نئیں اک دوئے دے لگدے۔ ہن اوہ یار، ادھو ادھ دا فرق آ نا۔ ہن تسیں جا کے باہر نکل کے تاں دیکھو، 30 کلو یار، اوہ گل تیری من دی اسیں، تسیں جائز منگیا۔ 60,000 اسیں زیادہ منگیا، 2200 روپے تاں ہن تسیں قصائیاں کول جا کے یار، تسیں جائز منگیا ہونا، پر یا تاں فیر اوہ وی صحیح بولے نا۔ سٹور دا اشتہار آ رہیا، گوشت اوہ کہندے 12 توں 14 کلو تے بکرا 58,000 دا۔ ٹھیک ہو گیا۔ ہاں، وی 4000 روپے چ یعنی کہ جیہڑا نا پیندا تے ایہہ لگے ہوئے 35,000 والے چکر۔ لو جی، اچھا یار، سائیڈ نئیں، اک منٹ بوٹے، پہلاں سائیڈ کوئی نئیں مارنی، گل جیہڑی بکرے نوں چھڈ، پہلاں ایس بندے دا دسو کی کریے، ساڈے نال آیا، آندا ای اوہناں نال رل گیا۔ جائز گل آ جیہڑی۔ بکرے ول کیمرہ مارو، ایہہ ہے 35,000؟ پہلاں کوئی جائز گل تاں کرے۔ اچھا، گل سنو جی، میں وی چاچا آنا اُتے نوں کوئی، ایہہ وی 40,000 روپیہ۔ ہیں؟ نئیں، اپنا سودا نئیں بننا۔ توں تاں مسلیاں والا وپار کر رہیا ساڈے نال۔ وی جیہڑا آ وی ہزار ہزار کر کے ودھائی جاؤ تے کتے تاں وی ایہہ تھک ہار کے کہن گے لے جا۔ میں تے ایہدے نال عاشق علی کہنا، رانا صاحب، کوئی مکیا مکایا نئیں؟ عاشق علی نال کوئی مکیا مکایا؟ نئیں بھائی یار، دیکھو میری گل سنو، کاروبار آ نا جیہڑا وا۔ نئیں، کاروبار تے ایداں ای کردے آ۔ نالے اک ہور آ، ایہہ جد کہندا وی اللہ دا فضل تلاش کرن لئی نکلو، ایہہ تاں انج آ مامے دا بکرا تلاش کرن لئی نکل پیا وا۔ ہیں؟ تے کوئی حساب کتاب گل جڑدی، میں تے ایہدے نال سودا کردا ای نئیں ہے۔ ہیں؟ آہ ہن کھوتے والی گل تے کھوتے والی مثال دے گا، میں کہندا تیرے نال سودا بندا ای نئیں۔ ایہہ جیہڑی چیز 1,20,000 دی ہوئے گی، ایہہ کہے گا لکھ روپے چ بندی آ۔ اچھا، تسیں کرو گل جی۔ اک منٹ جی۔ اچھا، چل رانا صاحب تے کردے آں جی، تسیں دسو۔ اک منٹ۔ ہیلو۔ آہ تہاڈے، پھڑو تاں سہی اک منٹ۔ آہ انصاف دی سوٹی اے تہاڈے ہتھ چ۔ تسیں بکرا مکا دیو۔ بکرے چ کنا گوشت ہونا جی، میں دساں؟ نئیں، تسیں ہن ایس رانا صاحب، ہن تسیں مکاؤ۔ اک ویکھ لے فیر غور نال۔ آہ نئیں مکانا، ایہدا مل نئیں کرنا۔ وی کتے ایہدا، ہاں، اوہدا مل کرنا جی، اوہ جیہڑا پھر رہیا بھوڈا۔ اوہدا لڑ رہے۔ ہاں، لڑدے، اوہدا مل کرنا۔ جیہڑا دکھایا اوہدا ہی کرنا، ایہدا کیوں رانا صاحب کردے؟ نہیں، ایہدا وی اگے ہتھ کردا سی رانا صاحب۔ اوہدا میرے حساب چ 45 توں 50 ہزار دے درمیان ہونا چاہیدا ایتھے۔ 45 توں 50؟ ہاں۔ نہیں، درمیان کی، تہانوں کیہا وی اک گل۔ ایہو جیہے 50-50 ہزار دے وکدے آ۔ وکدے، ہاں، تے تہانوں دسیا نا وی اینے کو وی کھچا تہوئی کرو گے، تیرے 45 ہو جان گے، جے اوہدا ہوئے گا تے 50 ہزار ہو جائے گا۔ ہاں۔ ایتھے کیوں لینے دینے والے دا اینا کو تاں۔ اچھا، میری گل سنو جی۔ قربانی تاں تیز آ، تسیں وی بہت تیز آ۔ نہیں، قربانی ہے، توں ماما ہون دی وجہ توں، قربانی، رشتے داری ہون دی وجہ توں ناجائز فائدہ نہ لے۔ توں جیہڑا مل آ، قربانی دے ریٹ چل رہے آ، اوس حساب نال اوہدا مل لا تے پیسے دے اوس حساب نال۔ بئی اک رشتے داری نوں سائیڈ تے رکھ دے، وپار، قربانی دا گوشت ہوندا نا، اوہ 3000 روپے۔ نہیں، ہن رانا صاحب نے کیہا 45,000۔ ہن تسیں کی کہندے آ؟ رانا تاں 45 تے کہندا وی ٹھیک آ، 45 تے ٹھیک آ، رانا کہندا۔ نہیں، میں 45 نہیں کیہا۔ پچھ لو، نہیں کیہا 45 توں۔ 45 توں 50 تک۔ چلو فیر گل تاں 45 توں شروع ہو گئی نا، وی 45 توں 50۔ فیر ہن کسے پاسے لاؤ تاں فلم بہت لمبی جا رہی اے۔ ہاں جی۔ ہن اک گل کریو، ہن دیکھ لو وی میں اوہنوں سوٹی پھڑائی انصاف دی۔ تسیں پھڑائی، اسیں تاں نہیں پھڑائی ہے۔ اسیں 5000 چھڈ دیندے آں، 60 چ 55 دا بکرا لے جاؤ۔ لے جی۔ ہاں جی۔ 60,000 والی تاں گل جیہڑی ہے نا۔ ہیں؟ ہیں؟ 60,000 والی گل تاں نہیں ہے۔ اچھا، اج لگیا لائن تے آن کجھ، کوئی لائن تے آ جاؤگا۔ 60 اسیں وی نہیں کہی ہے، اسیں پنج چھڈ تا تہانوں۔ رانا صاحب، 18 کلو گوشت آ بکرے چ۔ روپیہ جیہڑا وا نا، 50,000 بڑا راؤنڈ جیہا جیہڑا وا نا، ہے۔ لو جی، ہن اک مل ہن بولیا رانے نے وی 50,000 روپیہ، حالانکہ کیتی ایہنے ہجے وی کاہلی آ۔ ہن کدھر نوں جا رہیا؟ ایتھے ہی آں۔ ہن تسیں دیکھ لو وی ہن ایہہ تاں اوہ سوٹی اوہنوں پیسے گننے آ۔ نہیں، ہن اوہ دیکھیا دکھایا، ہن کرتی اوہناں دے پاسے دی گل کرتی رانے نے، ہن اوہ تاں راضی آ۔ ہن تاں توں کرنی اے جیہڑی، اوہ دیکھ ہس رہے ماپے۔ نہیں، نہیں، ہس کیہدے رہے؟ 50 ٹھوک تا رانے نے، ہن تاں ہاسے آ گئے۔ ہن تاں توں کرنی اے۔ یار، 15 کلو گوشت وی اے۔ بوٹا زندہ باد۔ بوٹے نے پھڑ لئے، بوٹے نے موقعے تے پھڑ لئے، سارے پھڑ لئے۔ ہن تاں ہاسے نکل گئے اودھر، جدوں رانے نے 50 کیہا۔ نہیں، نہیں۔ اودھر ہاسے نکل گئے۔ یار، بکریاں the rate جیہڑا وا نا، اچھا خاصا ہے یار۔ چلو۔ چلو جی، آمین آ جی۔ بکرا اک واری دکھا دیو کھلوتا۔ ایہہ بکرا جی 50 دے وچ آمین آ۔ اللہ تعالیٰ قبول کرے۔ اچھا، میں ایتھے اک نکی جیہی گل کر دیواں جی۔ جیہڑا نا ایہہ خرید و فروخت ہوندی آ نا، ایہدے وچ کئی گلاں ہوندیاں، اوہ ٹائم دی لوڑ ہوندی آ، اوہ کرنیاں پیندیاں۔ کداں؟ جداں ہن اسیں کہہ رہے سی وی اینے کلو ہوؤگا، فیر اوہ کہہ رہے سی، وچوں اک بندہ بولیا وی قربانی دا گوشت ایس ریٹ نوں پائیے تے اینے کلو بندا۔ ایہہ نا خرید و فروخت دے قانون آ، ایہناں چ ایہہ گلاں کرنیاں پیندیاں۔ باقی قربانی دے وچ نا ایہہ گلاں ہے نہیں۔ قربانی دینی اے شوق نال، سچے رب دی راہ چ دینی اے۔ اوہدے چ نہ تاں اوہ اللہ تعالیٰ فرماندا وی ایہدا گوشت، ایہدا خون میرے تک نہیں پہنچدا، کرن والے دی نیت پہنچدی اے۔ تے ایہدا وی کنا گوشت نکلو تے کی ریٹ پیندا، ایہہ گلاں ہے نہیں ایہدے چ۔ ایہہ تاں خلوص دی تے رب دی تے بندے دی منشا دی گل آ۔ ایہہ تاں تہانوں اوہ دکھایا وی جیہڑا چل رہیا، وی جدوں شے کوئی لینی آ نا، ایہہ شیواں دیکھنیاں پیندیاں۔ سودا کردے ہوئے اوہدا یعنی کہ جیہڑا لوڑ آ۔ باقی جیہڑا قربانی دا نا، اوہدے چ تاں کوئی نہیں، اگلے دا جتنا یعنی کہ حوصلہ پوے، جتنی کر سکدا، اپنے حوصلے دے مطابق ہی قربانی دینی اے نا۔ رانا صاحب، حوصلہ تاں ہونا چاہیدا۔ لیکن ایہہ وی گل نہیں ہے وی چیز تہاڈی 10 روپے دی آ، تسیں اوہدا 100 لاؤ۔ نہیں، نہیں۔ ایہہ وی گل نہیں نا ہے۔ کہندے اللہ دی ذات چ نا سب توں بہترین چیز دیو۔ ہاں جی۔ اک تاں ایہہ ہے چیز۔ لیکن اک ایہہ وی نہیں ہونا چاہیدا وی اشتہار بازی والا نہیں کم ہونا چاہیدا۔ ہاں، اوہ اشتہار ہی ہو جاندا نا جی۔ جیہڑی شرطاں ہیگیاں نا قربانی دے جانور دیاں، ہاں جی، وی کداں دا ہونا چاہیدا، اوہناں دے وچوں اک ایہہ باقاعدہ شرط آ وی اوہدی پسلی نظر نہیں آنی چاہیدی، اوہدے اتے گوشت ہونا چاہیدا۔ گوشت ہونا چاہیدا۔ پلیا ہویا، نہیں، ایہہ تاں پلیا، سوہنا بکرا پلیا۔ اچھا، میں گل ایہہ کردا سی وی کداں پتہ لگے وی آہ شے کنے دی آ؟ ویچن والے نے مل منگنا، خریدن والے نے اوہدا مل لانا۔ ایہہ شے، ایہہ لوڑ آ ایہدے چ، مطلب وی بندے نے تکنا وی بکرا اینے دا، اینے دا۔ ہاں جی، ہاں۔ ایہہ لوڑ کر کے گلاں ہوندیاں۔ ہور ایہہ تاں رب دی راہ دے وچ دینا، جداں رانا صاحب نے گل کیتی آ وی اپنے ولوں بہتے توں بہتا تے چنگے توں چنگا دینا۔ ایہہ بکرا جی 50 دے وچ ساڈا ہو گیا۔ تے جیہڑا بکرا جی ایہنے کہیا وی اوہ دوآ، اوہ دوآ کیہڑا سی؟ اوہ امبرسری کھڑا۔ بوٹے، اک واری ماڑا جیہا ہتھ لائیں، کیہڑا؟ آہ لال۔ نہیں، نہیں، اوہ نہیں، نہیں، لال لال نہیں آن دیندا چودھری۔ اک آہ کول ہی کھڑا جی، آہ لے۔ نہیں نہیں، بھارا اوہ۔ نہیں۔ اچھا، نہیں۔ اوہ بھارا۔ اوہ قد زیادہ وا۔ جوڑے دی نہیں کرنی؟ نہیں، اک لے لیا، اک ہور لینا۔ اوہ چینا دکھا دیو جی، خالد صاحب دکھا دیو گے؟ میں کہندا چاچا بوٹے، اوہ چینے نوں ماڑا جیہا ہتھ لا نا، میرے کول سپیکر۔ نہیں، اوہدے توں لال توں ہلکا چینا۔ ایتھوں تاں بہت، نہیں، ہولا، بہت ہولا۔ نہیں نہیں، اوہ تے آ۔ نہیں، اوہ تاں آ تاں اکو جیہا، لال جیہڑا آپاں لیا، اوس توں ہولا۔ اوہدا نہیں، اوہنوں چھڈو، اوہ تاں ہو گیا نا سودا۔ ایہدی گل۔ نہیں۔ واہ جی واہ۔ جوڑے دی، آہ جوڑا۔ اچھا جی، اُراں لیا۔ تے چودھری صاحب، آہ وڈا بکرا جیہڑا اپنے لئی رکھیا؟ اچھا، ایہہ ہوئی نا گل۔ چلو۔ کی کہندے وی سب توں بہترین شے جیہڑی ہے نا۔ آہ بکرا جیہڑا پھڑیا ہویا بوٹے نے، ایہہ دینا؟ ہاں۔ اچھا، ایہدا وی تہانوں دس دے ماڑے۔ دیکھ لے وی دوندا، دیکھ لے، مونہہ پٹ کے دیکھ۔ مونہہ پٹ کے دیکھ، اودھر کیمرے چ وی دکھا دے، ایہہ نہ سمجھن وچ کتے کھیرا۔ نہیں، دوندا جی۔ اودھر دکھا دے۔ نہیں، ایہدے تاں بہت پیسے منگ رہیا۔ کنے؟ آہ دیکھ۔ آہ لو جی۔ 40,000 روپیہ۔ 45 منگیا جی۔ اوہو۔ 45 منگیا، تسیں آپے ای نہ گھٹی جاؤ تے ودھی جاؤ۔ گل کرن والی کرو۔ ایہہ ہلکا۔ ہاں، ہن ایہدے چ دیکھو نا، جیہڑی میں گل اگے کردا سی وی گوشت دی، دیکھو گوشت بندے دا روح راضی ہوندا جدوں بندہ ونڈدا نا، وی کوئی چار بوٹیاں ونڈیاں تاں جان، بندہ ونڈن دی نیت نال کردا۔ تے ہن جے ایداں دے بکرے دے وچ بوٹیاں ای چار ہون تاں اوہ فیر تے گنجائش وی ہوندی۔ نہیں نہیں، میں کہنا وی اوہ جیہڑی گل اگے خالد نے کیتی آ وی پلیا ہویا وی ہووے۔ ہاں، نہیں، خالد صاحب گل تسیں ایہہ کرنی اے، جیہڑا اسیں تیجا حصہ ونڈنا، اوہناں دے وی پلے کوئی شے پیندی آ۔ ہاں، تن حصے آ۔ تے اوس طرح جیہڑا نا جی، اوہ جیہی گل آ۔ آہ پھڑا اوئے۔ نہیں، چاہ پھڑا۔ گوشت ہووے اوہدے چ 12 کلو۔ ہاں، پیسے والوں تاں قربانی ہو گئی، لیکن دینا کسے نوں کی آ؟ ایدھر آ۔ نرا ایہہ وی نہ گل ہووے وی تسیں وڈا فریج لے لو تے جنا وی دو تن بکرے آ اوتھے ای رکھ لو۔ بسم اللہ۔ ہائے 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 ہائے، چینی دیاں پیالیاں، چینی دیاں۔ ایہہ نواباں دیاں پیالیاں ہوندیاں سی۔ ایہہ پاسے نوں تاں ہو یار، گل تاں کرن دے۔ چینی دیاں پیالیاں تے وچ چاہ دکھا دے۔ اوہ چاہ دکھا دے۔ اوہ چاہ لاگے کر کے توں دکھا دے یار۔ یار، ایہہ کیہڑا چاہ وی، ایہہ فلم چل رہی آ وی ایہدے چ چاہ ہونی نہیں۔ نہیں، میں کہیا وی ایہناں چ چاہ ای ہونی کہ تیرے خیال کھیر پائی ہونی؟ او یار، میں کہندا سی وی اوہ دیکھن والیاں دے مونہہ چ پانی نہ آوے، فیر سواد تاں نہ آیا۔ ہائے، دیکھن والے دے مونہہ چ پانی آوے۔ پانی تاں آوے اک واری۔ ہاں۔ نالے جیہڑی ایس ٹائم دی چاہ ہوندی اے نا، ایہہ ذرا کڑک ہوندی اے صبح دی چاہ توں۔ اودن دلیے دا دیکھ کے نا بندے دیگ چ جدوں میوے پائے آ، کئیاں نے رالاں وگائیاں، پانی دی کمی ہو گئی۔ دوپہر دی چھڈ دے، میں دوپہر نوں ہن نہیں پیندا۔ اچھا جی۔ اچھا، گل کردے سی تے اوہ ٹائم دی لوڑ دے نال گل کری دی آ، تے کوئی بندہ ایہہ نہ کہے وی ایہہ ماردے آ، شیخی ماردے آ۔ شیخی دی گل نہیں ہے، ایہہ تاں تہانوں دس رہے آں وی ہن قربانی دا چل پیا تے اللہ دی ذات ساڈے نصیباں دا کرے۔ آہ بکرا اسیں 50 دے وچ لے لیا تے ایداں ای اسیں تہانوں منڈی وی دکھاواں گے۔ تے ایداں قربانی دے جانور، ایہہ تاں اسیں تاں کہندے آں شوق نال فیر۔ نہیں، بکرا تسیں تاں لیا لے۔ ہاں جی۔ کوئی سنڈا کہندا سی کھڑا۔ اوہ تہانوں سویرے دکھا دواں گا جھوٹا۔ جھوٹا کھڑا؟ ہاں، دوندا جھوٹا، بھرماں جھوٹا، 4، 4.5، 5 من دے وچ آ۔ اچھا۔ ہاں جی۔ ہاں جی۔ لینا جھوٹا میں وی لینا۔ ہاں، ہٹ جا۔ اچھا۔ جھوٹا میں وی لینا قربانی لئی۔ اچھا، چلو تینوں دوا داں۔ بکرا لیا۔ تینوں دوا داں گے۔ اک بکرا لیا تے اک جھوٹا لینا۔ لو جی، چاچے بوٹے نے جھوٹا لینا تے اوہ اسیں فیر جدوں سودا کراں گے، اوہ تہاڈے تک پہنچاواں گے، دکھاواں گے وی جھوٹا کیہڑا لیا۔ ایہہ فیر جانور دے تن حصے کر کے نا، تے اوہ فیر اک حصہ رشتے داراں دا، اک حصہ جیہڑا اوہ تسیں رب دے بندیاں نوں دینا تے اک حصہ جیہڑا تسیں اپنے گھرے رکھنا۔ ہاں جی۔ تن ڈھیریاں بندیاں تے ڈھیریاں اک برو برابر بنانیاں۔ سارا گوشت رلانا، ایہہ نہیں ہیگا وی آہ چنگی تھاں دا گوشت آ وی گھرے رکھنا۔ نہ، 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 نہ۔ ساریاں بوٹیاں رلا کے، ڈھیری لا کے، ہاں جی، تاں فیر اوہدے چوں تن ڈھیریاں کرنیاں۔ تے ایہہ رانا صاحب وی ایہہ تھوڑا جیہا دسیو وی ایہہ گنجائش نال آ قربانی۔ ہاں۔ دسیو جی۔ ایہہ کیونکہ دیکھو، فرض آلے نہیں ہے۔ ہاں جی۔ تے جیہڑا وی استطاعت رکھدا ہووے، اوہنوں کرنی چاہیدی اے، اوہنوں دوڑنا نہیں چاہیدا تے قرضہ لے کے قربانی کرنی نہیں۔ کرنی نہیں چاہیدی۔ جیہدے تے بہت قرضہ ہووے یا کوئی ایس ٹائم حالات نہیں، اوہ نہ کرے، ایہدے تے کوئی سختی نہیں ہیگی۔ ہاں جی، ہاں جی۔ اک طرح قرضہ لے کے قربانی کیتی جا سکدی اے۔ ہاں۔ قربانی بندہ کرنا چاہندا ہووے، موجودہ اوہدے کول پیسے نہ ہون، اور آنے والے ہون اوہدے۔ لیکن اوہنے قربانی کرنی ہووے، اوہ عاشق علی نوں کہہ سکدا وی مہینے بعد تہانوں پیسے۔ مطلب کہ صاحب حیثیت آ۔ اوہ میں دسدا، جیہڑی گل ایہہ کر رہیا، میں دسدا۔ ایتھے بندہ سیگا، میں ہن ناں نہیں لیندا، نال دے پنڈ دے وچوں ڈھگا لیا، کہندا میں تینوں نا آہ تیجے دن اکھے پیسے دے دوں، عید توں تیجے دن۔ دھار ڈھگا لیا کے حلال کیتا، چوڑا ہو کے بیٹھا جی، قربانی ہو گئی، ڈھگا کیتا۔ اوہ تیجے دن آیا کوئی نہ، گیڑے مار مار کے اوہنے جتیاں گھسا لئیاں، 3 مہینے لنگھ گئے۔ گل سنیں میری پوری۔ 3 مہینے لنگھ گئے، اخیر اوہنے پرے ہوئی۔ اوہ پرے دے وچ میں وی سیگا۔ جدوں پرے ہوئی نا، تے اوہ بندہ کہندا، اوہدے مونہہ چوں نکل گیا، کہندا جیہنے پیسے لینے سی، کہندا، "ایہہ جیہڑی توں کیتی آ نا قربانی، ایہہ تیری قربانی قربونی کوئی نہیں۔" اچھا۔ ہاں، اوہ کہندا لے، اوہ نال ہی پھٹ بول پیا، کہندا، "لے میری قربانی گئی، تیرے پیسے گئے، چل جی۔" برو برابر ہو گئے۔ بندے تاں ایداں وی کردے۔ نہیں، بندیاں دا تاں ایسا وی دیکھیا بئی اوہناں نے لے لیا تے اگلے سال دی قربانی آ گئی، ہاں، تے پیسے کوئی نہیں دتے۔ نہیں، اوہ تاں یار غلط گل چ آ جاندا۔ فیر اوہی تینوں دس رہیا، جے خوشی نال، خوشی دا سودا، ایہہ خوشی دیاں ونگاں جیہنے چڑھانیاں، ایہہ خوشی دیاں۔ تے رب دی راہ چ، اوہدی منشا چ، ایہہ بندے تے رب دا مسئلہ اے۔ ہاں جی، ایہہ اوہدے چ تیجے دا رولا کوئی نہیں ہے۔ تہانوں آہ چاہ پی لئیے، چاہ پی کے تہانوں امبیاں دکھانے آں، امبیاں دکھا کے نا تے فیر۔ لوچا ایتکی کنا کو لگیا سی؟ لوچا وی بہت لگیا سی اخیر، بہت لگیا۔ ایدھر ہو جاؤ، میں گل بہت لگیا سی۔ اچھا۔ بھر گئے سی بوٹے۔ اسیں جی آ گئے ہن مربے ول نوں تے اج تہانوں دکھانے آں کھجیاں لگیاں۔ تے کھجیاں چاچا بوٹیا دیکھ، ایہہ اوہ کھجی آ جیہڑی اتے پکدی آ اپنے۔ اتے پکدی۔ اچھا، اک گل دی نہیں سوڑا صاحب سمجھ آئی۔ ایہدا یار اسیں کمنٹ چ وی کہنے بئی سانوں نا بندے جیہڑے کاریگر آ نا، اوہ ایہہ گل دسن۔ اسیں ایہنوں بناندے سی بئی ایہہ نر آ، اوہ مادی آ کہ کئی سال ایہنے نر نے پھل نہیں چکیا۔ جے چکدا سی تے سک کے کر جاندا سی، سک کے نا کر جاندا سی۔ تے ہن ایتکی ہن کھجوراں گچھے بھرے پئے آ۔ 3 سال ہو گئے کھجور لگدی اے۔ ہاں، کھجور، بڑی کھجور ہن لگ رہی۔ ایہنوں وی لگ رہی آ۔ ایہہ تاں ہے ہی کھجور آ نا، ایہہ تاں ہے ہی مادی آ نا۔ ہاں جی۔ بس ایہہ تاں اوہ نر سی، اوہ مادی ہو گئی۔ ایہہ جیہڑے بندے آ نا، جیہڑے بندے کھجوراں دے باغ جنہاں کول آ، اوہناں کول نشانی کوئی ہونی۔ تے باقی ایہہ سوہنے دی قدرت آ۔ سوہنے دی، سوہنے دی۔ ایہنوں بلکہ گھٹ لگی آ، اوہنوں بہتی لگی۔ ہاں، ایہنوں گھٹ لگے آ۔ اوہ دکھایا گچھا جی وڈا اتے۔ پرلے نوں بہت لگی سی کھجور۔ ایہہ چھٹا ماریا ہے جیویں مکی دا۔ ایہہ کی کیتا؟ ہل واہنے۔ ہل واہنے۔ تے ہالے بوٹیاں دے وچ وگ جان گے۔ وگ جان۔ اوہ دیکھ کے۔ اجے بوٹے چھوٹے آ، سدھے سدھے۔ ماشاءاللہ جی، جامناں نے پھل لیا آ۔ جدوں جامناں پکن گیاں تہانوں دکھاواں گے۔ اور ساڈے والی جامناں نے وی ایداں ہی پھل لیا تے اس نال جامناں نے وی ایداں ہی پھل لیا۔ تے ایتکی اسیں نا جدوں لوچے پکے سیگے، اسیں اوہ دکھا نہیں سکے۔ تے لوچے ماما دسدا بئی کوئی 2.5 کو من لوچا لگا سی ایتکی، بڑے لوچے لگے سی۔ تے لوچے بہت لگے سی واقعی۔ ہاں۔ لوچے بہت لگے جی۔ اچھا چودھری صاحب، ایس امب نوں امب کوئی نہیں تے پرلا بھریا پیا وا، ہاں۔ بالکل، ایہنوں بور ہی نہیں آیا ہے۔ اچھا۔ ایہنے پھوٹ ہی ہن ماری اے تے پتا نہیں کی نقص بنیا ایہنوں۔ نہیں، ایہہ جدوں دا توں لایا، اودوں دا نہیں؟ اگے تاں لگدا۔ لگدا۔ ایتکی نہیں لگیا۔ ایس سال نہیں لگیا۔ ایس سال نہیں لگیا۔ ایس نوں بہت لگیا، ایہنوں پہلی واری دیکھیا نا لگیا ہویا۔ ایہہ جھڑ گیا، نھیریاں نے جھاڑ۔ اگے ہر سال نا اوہنوں گھٹ لگدا، ایہنوں بہت لگدا سی۔ اچھا۔ اچار پانا، اراں پراں سارا کجھ ایسے امب توں کردے سیگے۔ ایس سال ایہنوں بور وی نہیں لگیا تے اوہ ماشاءاللہ بھر گیا۔ تے ایہہ عمر کنی اے جی ایہدی امباں دی؟ ایس امب دی دسو کنی، جیہنوں ہن پھل لگا؟ ایہہ ہونی اے 10-12 سال تک دی عمر۔ 12 سال؟ ہاں۔ لیکن ایہہ نھیریاں وی بہت دو تن تکڑیاں آئیاں۔ نھیریاں نے جھاڑتا سارا۔ بہت تکڑی نھیریاں آئیاں۔ خالد صاحب، تسیں ہیٹھاں جا کے دکھایو، باؤ خالد۔ نہیں، اوہ پرلی سائیڈ تے۔ ایداں ہی ہیٹھوں لنگھ جاؤگا۔ رکھ دا نا نقشہ بڑا سوہنا بنیا ہے۔ بہت امب کریا۔ ہاں، امب ہیٹھاں بہت ڈگیا ہے۔ ہیٹھاں دکھدا تاں نہیں۔ نہیں، آہ دیکھ تاں سارا۔ چگ لے جاندے آ۔ اچھا، چگ کے لے گئے بئی۔ پتا نہیں، نھیری والے دن میرا خیال ایویں تے ایویں 2 من امب ڈگے ہونے۔ بڑا امب ڈگیا۔ آہ جیہڑا تجربہ کیتا، فیر کامیاب ہویا؟ آہو، ایہہ ہن کھولاں گے تے پتا لگوگا۔ اچھا، گٹی؟ گٹی بنھی۔ ہاں، گٹی دا تاں ایہہ، بلکہ ہن تاں اوہ کپ وی ملدے آ گٹی والے، جیہڑے اوہدے چ پا کپ دی لوڑ ہی نہیں اے، بوتل کٹ کے گٹی۔ ہاں، بوتل والا وی ٹھیک آ۔ اور ڈیرا دکھایو جی۔ ایس ٹائم ہر بندہ اپنے اپنے ڈنگراں نوں نا جی۔ ہاں جی۔ ہن یا دھپ کٹی آ نا، سارے پٹھا پہاڑا پا تے ڈنگر بنھ، ہور گھنٹے تے چوائی لگ جانی اے، فیر بندے چون گے اپنے ڈنگراں نوں۔ تے اج کل رات نوں پٹھے بہتے ڈنگر کھاندے آ، دنے تاں گرمی نال کھا ای نہیں ہوندے۔ کی کہندے سی جی؟ اچھا چودھری صاحب، ایہہ جیہڑا کچی امبی دا شربت بناندے آ، اوہ ہن ایہہ اوس واسطے ہے کہ لنگھ گئے ہلے؟ میرا نہیں تجربہ۔ اچھا۔ اچھا، بڑا ٹھنڈا شربت۔ اوہ جی، تہانوں ٹھنڈا ٹھار شربت بنا کے دکھاواں گے۔ اک منڈا مانی لیلپور دا ساڈا، مانی پتا نہیں اوہدا۔ مانی نا، مانی مانی سددے آں۔ اوہ کہندا مینوں گرمی ہو گئی۔ کیری دا شربت کہندے آ نا۔ تسیں کہندا بنایا نا املی آلو بخارا، کہندا میں اپنی ماں نوں کہیا بئی اماں مینوں آہ بنا کے دے، کہندی اوہنیں اوہ بنا کے دتا املی آلو بخارا۔ اگلے دن کہندا تسیں ستو بنائے، کہندا میں اوہنوں کہیا بئی ستو بنا کے دے، اوہ کہندی بئی ڈاکٹر کیہڑا پھڑ لیا توں؟ تیجے دن کہندا آ کے جی قلفیاں کھانیاں، اوہ آپاں قلفیاں دی چڑھائی۔ اوہ کہے جی ڈاکٹر آ کے انجم سرویا پھڑیا جی۔ اوہ کہندا کوئی مہنگی جیہی شے بنا کے دکھا بئی ایہناں دے چار پیسے وی لگن نا، توں سستیاں شیواں بنا کے دنا۔ اچھا جی۔ ہن بداماں والا شربت کر۔ ہاں، بداماں والا تاں آپاں اوہ سردائی اے نا، سردائی تے تھوڑے بدام پیندے نیں۔ اچھا، اوہ وکھرا ہوندا۔ آہو۔ اچھا جی، السلام علیکم۔ ہاں جی، ساڈے جی آ گئے چاچا عبدالخالق صاحب جی۔ تے ایہہ نا جی اوکھے سوکھے اج دی فلم دیکھو جداں دی وی اے۔ کیوں اج جمعہ سی، دور کتے جا نئیں ہویا۔ جمعے نوں اسیں فیر گھرے رہنے آں، اپنا نہا دھو کے جمعہ پڑھیا، نال اک دیہاڑا ہوندا برکتاں والا۔ تے سویرے فیر تہانوں اسیں کوئی دکھاواں گے پنجاب دی کوئی رونق، ہیں جی۔ تے ایتھے دبو بٹن، جیوندے وسدے رہو، بڑی مہربانی۔